کلام پیش فرما رہے سن شاعر اسلام حافظ عبدالعظیم ربانی صاحب تو بلا تاخیر شعر ربانی خطیب پاکستان حضرت علامہ قاری محمد حنیف ربانی صاحب اپنے خیالات کا اظہار فرمان گے۔ ساڑھے محترم حافظ فیصل بٹی صاحب نے بڑی اہم کسی میٹنگ چ جانا سی، لیکن استاد محترم دے بیان واسطے وہ تشریف فرمانے کہ میں شعر ربانی صاحب کا خطاب سن کے جانا ہے، تو انشاءاللہ تعالی محبت نال دل جمی نال تشریف رکھو، اگرچہ گرمی لیکن انشاءاللہ تعالی اللہ تعالیٰ اتنا بہتر اجر اور صلہ عطا فرمان گے۔ بلا تاخیر استاد محترم کا خطاب سماعت فرمائیں۔ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، موسم دی شدت اور حدت دے باوجود جس ذوق اور محبت دے نال تسی حضرات تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جماعت دے مایا ناز خطیب عالم دین حضرت مولانا حافظ محمد آصف ربانی حفظہ اللہ اور انہ دے رفقا
اس گرمی دی شدت اندر جس محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے انشاءاللہ الرحمن یقیناً اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دیں گے۔ سرمایہ جماعت حضرت قاری احمد حسن ساجد حفظہ اللہ جلوہ افروز نے انشاءاللہ الرحمن انہاں دا خطاب خاص میرے بعد ہون والا ہے۔ میں بڑے اختصار نال چند باتاں بطور حصہ تہاڈی خدمت پیش کرن دی کوشش کرانگا۔ دنیا دے اندر ہر بندہ یہ چاہتا ہے کہ لوگاں دی نظر اندر میں اچھا اور بہترین نظر آواں۔ جس بندے نے کدی مسجد دا دروازہ لنگ کے نہیں ویکھیا، نماز کدی پڑھ کے نہیں ویکھی، ہر وقت عیاشی فحاشی بدماشی دے اندر شیطان دے جال اندر ہر وقت جیڑا موجود رہندا ہے وہ بھی چاہتا ہے کہ میں لوگاں دی نظر اندر بہترین نظر آواں، اچھا نظر آواں۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ اگر اسی وقتی طور تے لوگاں دی نظر اندر اچھے بن بھی جائیے، لوگ سانو بہترین سمجھ لین من بھی لین، اگر اللہ رسول دی نظر اندر اچھے نہیں تو کائنات دے رب دی قسم ہے لوگاں دی نظر اندر اچھے ہون دا ایک رائی دے دانے برابر بھی فائدہ نہیں ہو سکے گا۔ اصل خوش نصیبی اے وے کہ اللہ دی نظر اندر، اللہ دے رسول دی نظر اندر بندہ بہترین نظر آئے۔ اور میں بڑے تھوڑے وقت اندر اے گزارش کرنا چاہنا کہ بہترین لوگ ہے کون نے ویکھنا چاہیے نا۔ اسی وینے ہاں سرمایہ دار کون ہے، لین لارڈ کون ہے، پجارو کنے رکھی ہے، کار کنے رکھی ہے، کوٹھی کدی بڑی ہے، بنگلہ کدے کل بڑا ہے، اے تے اسی وینے ہاں۔ اے بھی ویکھیے کہ رب دی نظر اندر بہترین بندے کون نے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرماؤ اور پیارے پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، کرو تھوڑی جی ہمت صلی اللہ ہو۔ اسے واسطے شاعر اسلام نے تو انہوں بیوی دی عظمت نظر سنائی ہے۔ ہاں بھی تسی کم از کم جاگ دے رہو، ماشاءاللہ تو انہوں ہاں جاگ گئے نے، ماشاءاللہ جاگ دے رہو، اللہ تو انہوں جیوندیاں جاگ دیاں رکھے۔ تو انشاءاللہ شاعر اسلام حافظ عبدالعظیم ربانی حافظہ اللہ بیوی دی شان تے نظم، پھر تو انہوں ماں دی شان تے نظم، باپ دی شان تے نظم انشاءاللہ تو انہوں کلام سنان گے۔ توجہ فرمانا ذرا، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَمَنْ أَحْسَنُ قَوْلًا ممن دعا إلى الله وعمل صالحا فقال إنني من المسلمين۔
اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ اس بندے نالو چنگی کدی گل ہو سکتی ہے، اس بندے نالو آلہ کدا کلام ہو سکتا ہے، اس بندے نالو بہترین کدی گفتگو ہو سکتی ہے جیڑا توانو اللہ دی طرف بلند آئے. سبحان اللہ. افضل پٹی صاحب نے توانو ماشاءاللہ بڑا پیارا خطاب سنایا. اللہ تواڈی سارے دی علماء سمیت حاضری اپنے دربار قبول فرما. فیصل پٹی صاحب نے ماشاءاللہ تو انہوں بڑا بہترین خطاب قرآن و سنت دی روشنی اندر سنایا. اور آئیے ذرا غور فرمانا پیارے پیغمبر علیہ السلام آپ دی نظر اندر قرآن دی نظر اندر کون بہترین لوگ نے؟ آؤ ذرا نوٹ فرماؤ. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ جدوں خطبہ ارشاد فرمان دے اے لفظ نبی پاک ضرور پڑھیا کر دے. آقا فرمان دے نے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ. لفظ خیر جیڑا نا انہوں ذرا اپنے زیر چ رکھے آجے بار بار میری زبان تے اے الفاظ آؤں گے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم. آپ ہر خطبے دے اندر فرمان دے ان خیر الحدیث کتاب اللہ. دنیا دے اندر مصنف بھی بڑے نے، دنیا دے اندر کتاباں بھی بڑیاں نے، دنیا دے اندر فلاسفر بھی بڑے نے، دنیا دے اندر جناب لیکچرار بھی بڑے نے، دنیا دے اندر خطیب بھی بڑے نے، دنیا دے اندر اعلیٰ تو اعلیٰ کلام بولن والے بھی بڑے نے، پر ان خیر الحدیث کتاب اللہ. سب نالوں بہترین کلام میرے اللہ دا کلام ہے. سبحان اللہ. جویں انسان دا تے رحمان دا فرق ہے ایویں رحمان تے انسان دے کلام دا بھی فرق ہے. ان خیر الحدیث کتاب اللہ. ساریاں گلاں وچوں چنگی گل میرے رب دیے، ساریاں کتاباں چوں چنگی کتاب میرے رب دیے، سارے کلاماں چو اعلیٰ کلام میرے رب دائے. سبحان اللہ. لوگو اسے واسطے ساڈا ایمان ہے، اسی خوش نصیب ہاں. اللہ نے سانو نبی دیتا تے سارے نبیاں دا سردار ہے. اس نبی تے قرآن نازل فرمایا جو ساریاں کتاباں دا سردار ہے. اور اسے واسطے صاحب دل نے کیا آندہ الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے ساڑھے نبی دا شان کو جو ہو رہی ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ. اے پر شان قرآن کو جو ہو رہی لیکچرار ہزاراں جہان اندر، لیکچرار لاہوریو لیکچرار ہزاراں جہان اندر. اے پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ گئے کوہ طور سمسام. اے پر
اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی ہے نبی پاک علیہ السلام ہر خطبہ مبارک دے اندر اے پڑھ دے ان خیر الحدیث کتاب اللہ تے نمبر 2 وخیر الہدی ہدی محمد لوگو دنیا دے اندر لیڈر بھی بڑے نے راہبر بھی بڑے نے رہنما بھی بڑے نے مقتدا بھی بڑے نے پیشوا بھی بڑے نے سپاہ سالار بھی بڑے نے لوکانو رستے دسن والے بھی بہت زیادہ منو اللہ ذوالجلال دی قسم آسمان دے نیلے چھت تلے دے زمین دے سینے تے میرے نبی نالو وڈا ہادی تے رہنما کائنات وچ ہے ہی کوئی نہیں خیر الہدی میں نہیں کہہ رہا خود مصطفیٰ فرما رہے ہیں ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم اور فرق دا اندازہ فرماؤ نا ایک دنیا دے ساڑھے لیڈر ایک دنیا دے ساڑھے راہبر ایک دنیا دے ساڑھے رہنما اینا نال بھی ساڑھا واسطہ پہندہ رہندہ ہے اے سانو لب دینے 5 سالاں بعد کنے سالاں بعد 5 سالاں بعد لب دینے نالان دینے سانو ووٹ دیو اسی تواڈیاں گلیاں پکیاں بنا دے آنگے سانو ووٹ دیو اسی تواڈیاں وینیاں پکیاں بنا دے آنگے سانو ووٹ دیو اسی توانو گیس دے میٹر لوا دے آنگے سانو ووٹ دیو اسی توانو بجلی دے کھمبے لوا دے آنگے بجلی پاہمیں نہ ہی آوے خیر ہے کھمبے توانو لوا دے آنگے اور اے سانو بلان دینے وینیاں پکیاں بنان واسطے اے سانو آندے نے من لو گلیاں پکیاں کران واسطے آمینہ دلال علیہ السلام ایسے رہبر تے رہنما نے آپ فرمان دے نے مینو من لو میں رب کو لو جنت لے دے آیا سبحان اللہ سبحان اللہ ہر چھیڑو دی عادت ہوندی اوہ ہر چھیڑو دی عادت ہوندی اتوال مال لے جاوے جتوال خوف نہ خطرہ ہووے او خیری چار گارے آوے لنگی لولی لسی ماندی تے مالوں دور گئی نو او کھڑا بلاوے نال رلاوے پار اورار گئی نو تے جیڑیاں آپ آوارہ ہویاں اور جیڑیاں آپ آوارہ ہویاں رول مویاں وچ جاڑا چوراں شیران دے ہاتھ آیاں تے یا لکماں بگیاڑا تے جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ سانو نبی دے لڑ لا دے اوہ آمین تے کہہ دے ہو اللہ سانو نبی پاک دے لڑ لا دے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں ایس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں تے جس نے نافرمانی کی تی کام کیتے من مانی
او قد پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی آپ فرمان دے اِنَّا خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ وَخَيْرَ الْحَدِيِ حَدِيُ محمد ایتھے بھی لفظ خیر اللہ دے کلام واسطے لفظ خیر آمینہ دے لال دی شریعت دے ذات واسطے نمبر 2 نبی پاک علیہ السلام دی زبان نبوت دی الفاظ آپ فرمان دے نے کلو بنی آدم خطاؤن کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین توابون آپ فرماتے نے ساری اولاد آدم جیڑے نے گناہگار نے خطاکار نے بتقاضا بشریت ہر بندے کو غلطی ہو جاندی ہے ہر بندے کو لو گناہ ہو جاندہ ہے ہاں انسان نسیان وچوں غلطی ہو جانا کو بڑی بات نہیں یہ تے بڑے تو بڑا خطیب ہوئے بڑے تو بڑا مولوی ہوئے بڑے تو بڑا شیخ ہوئے بڑے تو بڑا امام ہوئے بڑے تو بڑا مفتی ہوئے بڑے تو بڑا علامہ فہامہ ہوئے ہر بندے کو لو بتقاضا بشریت غلطی ہو جاندی ہے معصوم عن الخطا ذات صرف میرے محمد دیئے صلی اللہ علیہ وسلم انہا تو غلطی نہیں ہوندی معصوم عن الخطا نے آدم دی اولاد باقی گناہگار نے نبی علیہ السلام نے فرمایا وَخَيْرُ الْخَطَّائِينَ بہترین گناہگار بھی تے بہترین بھی گناہگار بھی تے بہترین بھی خطاکار بھی تے بہترین بھی سیاکار بھی تے بہترین بھی وَخَيْرُ الْخَطَّائِينَ سب تو بہترین گناہ کرنے والا بندہ اوے ایدروں گناہ کر دے تے ادھروں اپنے رب کو معافیاں مانگ لیں دے ایدھروں گناہ کر دیں گناہ ہو جانا بڑی ہاں ایک صورت ہے جان بجھ کے گناہ تے توبہ پتہ ہے شراب پینا جائز ہولی ہولی بول جائے گڑبڑ دے نہیں شراب پینا جائز نہیں حرام ہے کبیرہ گناہ ہے تے بندے کو لو غلطی ہو گئی ہے فوراً اپنے رب کو لو توبہ کر لے استغفار کر لیا معافی مانگ لے ہون پھر دل کر آیا تے آندہ وہ چل پی کے پھر توبہ ہی کرنی ہے نا اے جرم ہے بلکہ ڈبل جرم ہے ایتے توبہ نہیں ایتے مزاق توبہ نال اللہ دے حکامات نال مزاق یعنی ایک تے ایوے کے گناہ بندہ کر دے غلطی ہو گئی ہے تکے نالی ہو گئی ہے ایک ایوے کے جان بوجھ کے گناہ کر دے زنا دے اڈے تے چلا گیا جانے دی توبہ کر لانگے آج توبہ کی تھی کل پھر جان بوجھ کے چلا گیا اچھا جی توبہ ہی کر لینی ہے نا خطاکار چنگا تے بہترین کون ہے او بہترین خطاکار جیڑا گناہ کر دے تے اللہ کولوں فوراً استغفار کر لیندے تے معافی مانگ لیندے بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تسی غلطی نہ کرو اگر تسی گناہ نہ کرو تے اللہ تہاڈی جگہ تے ایسے لوگ پیدا کر دے وے جیڑے گناہ کرنگے تے کر کے رب کو لو معافی منگنگے کیونکہ رب العالمین نو معافیاں منگن والے انساناں بڑا پیار ہے بڑی محبت ہے تاہی آپ نے فرمایا خیر الخطائین توابون معافی منگو استغفار کرو اور او ایڈی مہربان ذات ہے ایڈی مہربان ذات اور پتہ جے کدھا مہربان ہے میں قربان جائیں ایک دن
پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، آپ دے سامنے کچھ قیدی پیش کیتے گئے، انہاں قیدیاں چے ایک عورت بھی ہے، پریشان ہے، بچہ ایدہ گم ہو گیا، لب دیئے پہ تلاش کر دیا، بالآخر بچہ مل گیا، تے ہون اپنے بیٹے دا کدی متھا چم دیئے، کدی رخسار چم دیئے، کدی سینے نہ لان دیئے، محبت دا اظہار کر دیئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ نو مخاطب فرمایا، اور کیسی بات ہے اس استاد دی تے کیسی بات ہے انہاں شاگردان، کیسی بات، خدا دی قسمیں ساڈا ایمان ہے، اس جیسا کائنات اندر استاد کوئی نہیں تے انہاں جیسا دنیا وچ شاگرد بھی کوئی نہیں۔ استاد بھی اللہ تے بولو شاگرد بھی، استاد بھی اللہ شاگرد بھی اللہ۔ ایک تے اے وے نا، استاد سبق پڑھاندا ہے، شاگرد دے کولو سبق پڑھ دینے، اگے سوال کر دینے، جی استاد جی اے کیے، استاد جی سمجھان دینے، ایک طریقہ ہے۔ ایک کہ استاد خود سوال بنا کے بچیاں کو لو دا جواب لیندہ ہے، اے سمجھان دا اپنا انداز ہے۔ ہر شیخ الحدیث دا، ہر خطیب دا، ہر عالم دین دا، ہر لیکچرار دا سمجھان دا اپنا طریقہ ہے۔ میں قربان جاواں، نبی علیہ السلام صحابہ نو مخاطب فرمایا، آپ فرما دینے صحابیو، جی آقا، فرمایا اے جیڑی عورت اپنے بچے نال اینا پیار کر دیئے بھئی، اینی محبت کر دیئے بھئی، اے دسو اے عورت اپنے بچے نو آگ ویچ سٹنا برداشت کرے گی کہ نہیں؟ عرض کر دینے سونیو، سوال ہی پیدا نہیں ہوندہ، تصور بھی نہیں کیتا جا سکتا، ایڈی اپنے بیٹے تو چاند منٹان دی جدائی برداشت نہیں کر سکے، او والا کیویں اپنے بیٹے نو آگ ویچ سٹنا گوارا کرے گے۔ تے میرے آقا علیہ السلام نالی مسئلہ سمجھایا شاگردانوں، آپ فرمان دینے صحابیوں، جنہ پیار اے ماں اپنے بچے نال کر دیئے، اس تو کئی گنا ود کے پیار اللہ اپنے بندیاں نال کر دینے، اس تو کئی گنا بڑھ کے پیار اللہ اپنے بندیاں نہ کر دینے۔ اتنا مہربان رب العالمین تائیں تے کہہ رہے ہیں کہ گناہ کر کے معافی مانگ لو، غلطی کر کے تے جرم دا اقرار کر کے مالک کو معذرت کر لو، تے مالک پھر آپ آواز دے کے آندہ میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ پڑھ لو لا الہ، ایڈی بھی گرمی نہیں بھی تسی کلمہ ہی نہ پڑھ سکو، لا الہ الا اللہ، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اے تیرا رب کیوں شرمانا ہے، بوئے حیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ، تمنا ہووے جے میرے وال آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ۔ اور میں کہا کرنا ہوں اللہ سونیا کئی گناہگار ایسے مالک تیرے نہ رابطہ کرن دی کوشش کر دینے، مسجدان دے دروازے عشاء دی نماز تو بعد بند ہو جان دینے، مسجدان دے خادم مسیح دے نیڑے نہیں لگن دینے، حالات ہی انج دینے، وہ بھی مجبور نے، اللہ ان کی کریے
فرمایا کوئی گل نہیں اپنے گھر دی ٹوٹی تے وضو کر لے مینوں انج بھی منظور ہے اور ایتھے ہی بس نہیں مینوں یاد آیا نبی علیہ السلام دا فرمان گرامی پہلے امتاں دا پہلے نبیاں دا تے ساڈے نبی دا فرق پتہ کی ہے اونا لوگاں واسطے آرڈر سی بھی جدوں عبادت دا اونا دا ٹائم ہویا جتھے بھی نے 2 4 5 10 20 50 میل دے فاصلے تے اپنے عبادت خانے دے اندر آ کے عبادت کرنی ہے باہر نہیں جدو ساڑی واری آئی نبی علیہ السلام فرماندے نے اللہ نے روے زمین نو ساڑے واسطے مسجد بنا دیتا پوری روے زمین چاند ایک جگہ کٹ کے نا آپ نے فرمایا اونٹاں دے باڑے چ نماز نہ پڑھو واش روم چ نماز نہ پڑھو روڑی تے نماز نہ پڑھو چاند ایک جگہ چھڑ کے آپ فرماندے نے جتھے بھی پڑھو پوری روئے زمین اللہ نے ساڑے واسطے مسجد بنا دیتی ہے بلکہ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ایک بندہ جنگل دے اندر بکریاں چار دائے پیا گرمی دی شدت دا موسم لاگے پنڈ کوئی نہیں آبادی کوئی نہیں حتیٰ کہ بندہ بشر کوئی نہیں اذان دا ٹائم ہویا انہیں اذان اوتھے شروع کر دیتی ہے جماعت دا ٹائم ہو گیا بندہ تے ہے کوئی نہیں انہیں کلے نہیں تکبیر آکی تے جماعت کھڑی کر چڑی ہے ساڑھے کو تے ہون دکان تو اٹھ کے مسیطے آن دا ٹائم نہیں انہیں ایتھے ہی چلو جی فرض ہی رب دا ادا کرنا ہے نا ایتھے ہی 2 رکھتا سجدے دے لینے ہیں بس ٹھیک ہے گال لائیے تے نوٹ فرما لو مسجد دے اندر آنا اور مسجد دی جماعت دی اہمیت نبی علیہ السلام نے فرمایا ایک صحابی نے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ اکھاں تو نبی نے صحابی نبی علیہ السلام دے کول آگے بیٹھے نے سونے ہو میرے عذر دا تے تو انہوں پتہ ہے میں اکھاں تو نبی ناما تے 4 عذر بڑے بڑے 4 عذر حضرت عبداللہ ابن ام مکتوم نے بیان فرمائے نے نوٹ کر لو اللہ دے پیارے نبی جی میں اکھاں تو نبی نا نمبر 2 گھر میرا مسجد تو دور ہے نمبر 3 رستہ بڑا خطرناک ہے نمبر 4 مینوں لے آگے تے مسجد چھڑن والا کوئی نہیں اللہ دے پیارے نبی جی جے مینوں اجازت دے ہوتے میں نماز کاری نہ پڑھ لیا کرم آپ فرما دے نے ہاں پڑھ لیا کر کوئی عرض نہیں نبی پاک علیہ السلام نے اجازت دیتے اے اٹھ کے چلے چند قدم دے فاصلے تے پہنچے آپ نے واپس بلایا آپ فرما دے نے عبداللہ اذان سن دیو اذان دی آواز حی علی الصلاۃ حی علی الفلاح کنی پہن دیو جی اللہ دے پیارے نبی جی آپ فرما دے نے جے اذان سننا تے پھر نماز مسجد وچی پڑھنی پے گی ساڑھا دکان تے ہی سجدے 4 دے لئیے جی رب دا علامہ ہی لانا ہے رب دا فرض ہی ادا کرنا ہے علامہ لانا ہے فرض ادا کرنا ہے تے فرض ادا کرنے واسطے طریقہ محمد مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم اور جنہاں نماز دی اہمیت دا جماعت دی اہمیت دا پتہ جنگل بیابان پہاڑی علاقہ گرمی دی شدت تے اے بندے نے اذان آکے نماز دا ٹائم ہویا کلے نہیں تکبیر آکی جماعت کھڑی کر لئیے اللہ دے پیچھے مقتدی کوئی نہیں فرمایا پھر کیڑی گل لے جے بندہ کوئی نہیں تے میں فرشتیاں دی جماعت نو اے دا مقتدی بنا دے منگا اور اگلے جڑے حدیث دی الفاظ نے نبی علیہ السلام فرمان دے نے کلے نے اذان آکے کلے نہیں کھڑے ہو کے تکبیر کہہ کے جماعت کھڑی کی تھی انہوں وے کے کائنات دا رب مسکرا بھیندہ ہے رب ہس پہندہ ہے انہوں وے کے لاہوریوں تے جنہوں رب وے کے ہس بوے سمجھ لے جنتوں دا پکا ہو گیا دعا کرو ہاں اللہ سانو محبوب دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما اللہ
مسجداں دے دروازے بند ہو گیا، ہون کی کریے؟ فرمایا اپنے گھر دے کمرے دے اندر ہی کھڑا ہو جا، گھر دی ٹوٹی تو ہی وضو کر لا تے آ کے اپنے گھر وچ ہی کھلو جا۔ بلکہ میں تے اس طرح بھی کہا کرنا، بعض اوقات بندے کولوں ایسے ایسے جرم دا ارتکاب ہوندا ہے، ساڈی جہالت اور نیٹ نے اس قوم دا ستیہ ناس کر دیتا ہے، قوم دا مستقبل تباہ کیتا جا رہے، اور تسی ویندے نہیں، فائدے بھی بڑے نے لیکن نقصان۔ بجلی دن بدن مہنگی ہو رہی ہے، تیل دن بدن مہنگا ہو رہا ہے، گیس دن بدن مہنگی ہو رہی ہے، اور پوری دنیا تے بغیرتی تے فحاشی دن بدن سستی ہو رہی ہے۔ صرف مسلمانہ دے ایمان تباہ کرنے واسطے، نسل نو دا ستیہ ناس کرنے واسطے اس قوم نو بے حیائی دی طرف لگایا جا رہا ہے۔ اور ساڑی بد نصیبی کہ علماء آپس دے اندر دست و گریبان ہے، اور قوم دی کیفیت ہے وے۔ پچھلے دنوں ایک بیٹی میرے کول آ کے مسئلہ پوچھ رہی اور رو رہی ہے، کہنے لگی کہ میرا سکا بھائی میری سکی بیٹی نال یعنی سکی بھانجی نال نکاح کرن واسطے ترلے کردا ہے، کسے طرح کوئی صورت کڈو کہ بھانجی نال میرا نکاح ہو جائے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اسی اس قوم نو منبر و محراب تو لڑائیاں تے جھگڑیات پا دیتا ہے، جڑی تربیت کرن والی سی اسی شاید اس قوم دی تربیت نہیں کر سکے۔ دعا کرو اللہ سانو محبوب دے فرامین نو سمجھن دی توفیق عطا فرما۔ فرمایا بعض اوقات ایسا ہوتا ہے بندہ ایسا جرم کر بیٹھتا ہے، گناہ ایسا کر بیٹھتا ہے کہ اپنے آپ کو لو شرم آن لگ پیندی ہے، اپنے وجود تو نفرت ہون لگ پیندی ہے۔ سونے ہو کی کریے؟ فرمایا جے اپنے آپ کو لو بھی شرم ہوندی ہوتی، کم اپنے کمرے دی لائٹ بھی بند کر تے ایک واری بس مینوں رو کے وخا دے، ایک واری بس مینوں رو کے وخا دے، مینوں اپنی کبریائی دی قسم ہے، میں تیری ساری زندگی دے گناہاں نوں نیکیاں بنا کے تیرے نام اعمال وچ درج کر دیواں گا۔ پروانیوں قرآن دیو خیر الخطائین، بہترین گناہگار جیڑا فوراً اپنے رب کولو استغفار کر لیندہ، معافی منگ لیندہ۔ ایک اور خیر دی گل کرم، پیارے پیغمبر جناب محمد علیہ السلام آپ دے کولو سوال کیتا گیا، ایو النساء خیر، سونیوں بہترین عورت کیڑی ہے؟ ایو النساء خیر، کیڑی عورت ہے؟ نبی علیہ السلام فرما دینے ایسی عورت جیڑی اپنے گھر دے اندر اپنی عزت دی حفاظت کرنے والے او دا خامد اونوں ویکھے تے خوش ہو جائے۔ اے نہیں خامد سارے دن دا تھکیا دفتروں آیا، سارے دن دا تھکیا فیکٹریوں آیا، سارے دن دا تھکیا کارخانیوں آیا، اے اجے بوہ وڑے آئیے اے کرمالی سیر بان کے ٹوٹی منجی دے پئی، انہیں ہے سناؤ خیاری ہے، انہیں ہے یا مینو رکھ یا مائی نو رکھ۔ انج نہیں بیبیوں بیٹیوں بہنوں، رب دا واسطہ جو نبی پاک دا ایک اور فرمانے گرامی آپ فرماندے نے الدنیا کلھا متاع، الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ۔ آپ فرماندے نے پوری دنیا ایک سامان ہے، او دے وچوں بہترین سامان نیک بیوی ہے۔ کون ہے؟ کون ہے؟ عظیم دی آواز ہوندی اور نہیں کسے دی آواز۔ کون ہے؟
نیک بیوی بہترین سمانے نبی پاک علیہ السلام نے. اچھا کئیانو نا اے بڑا خبت ہوں دا قاری صاحب، کئیانو اے بڑا خبت ہوں دا کہ روب شوب رکھنا چاہیے دا کار وڑ دے ہی پتہ لگے کہ حضرت صاحب، شیخ صاحب، چوری صاحب، حاجی صاحب، صوفی صاحب تشریف لے آنے، بوا کھڑکدا جائے آدم بو آدم بو آدم بو، بال پیٹیاں تھلے لوگ گئے، بی بی منجی اولے لوگ گئی، حضرت صاحب تشریف لے. وہ اینو نہیں روب آندے، روب رکھنا چاہیے دا. بچیاں تے روب ہوئے، بیوی تے روب ہوئے، ضرور رکھنا چاہیے دا. لیکن اینو نہیں روب آندے کہ اپنے گھر دا ماحول ہی خراب کر لو، گھر دا ماحول گھٹن زدہ بنا لو. نہیں، میں قربان جا میرے محبوب نالوں بار روب شخصیت کائنات وچ کوئی ہے؟ نبی تو ود کے بار روب شخصیت کوئی نہیں. لیکن نبی دے گھر دا ماحول کی ہے قربان جا. نبی علیہ السلام فرماتے نے عائشہ میرے نہ دوڑ لانی ہو؟ ماں جی فرما دیا لا لینی ہے. اماں دی آندیاں نے اساں دوڑ لائی تے میں اگے لنگ گئی. نبی دا کارے نبی دا تے نبی دی بیوی تے ساڑی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی. اللہ جیتے ساڑے ماں جی لیٹے نے، ازواج متحرات لیٹیاں نے، اللہ انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرما. ماں جی فرما دیا نے میں اگے لنگی. کچھ وقت گزریا، نبی علیہ السلام آج پھر فرما دینے عائشہ دوڑ لانی ہے. میرے ذہنے تو ادوں دا ہی سن بھی میں اگے لنگ گئی سن. دوڑ لانی ہے میں حجی لا لینی ہے. اماں جی فرما دیا نے آج دوڑ لائی تے مصطفیٰ اگے لنگ گئے. سبحان اللہ. آج دوڑ لائی آمینہ دے لال اگے گزر گئے تے کائنات دے امام علیہ السلام نے تبسم فرمایا. آپ فرما دینے عائشہ لے پچھلا کھاتا برابر ہو گئی، لے پچھلا حساب برابر ہو گیا. گھر وچ روب رکھو پر اپنے گھر دے ماحول نو گھٹن زدہ نہ بناؤ. گھر دے اندر روب رکھو پر اپنے بچیاں دی زندگی اجیرن نہ بناؤ. پیارے پیغمبر علیہ السلام آپ دی زبان دے ایک اور الفاظ سنیے تے گل مکائیے. آپ فرماندے نے خیر گل ایتھے بھی خیر دیئے. آپ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ. خیرکم من تعلم القرآن وعلمہ. تو آٹے جو بہترین بندہ ہوئے جیڑا قرآن پڑھ دا ویے تے اگے پڑھان دا ویے. رب دا شکریہ ادا کریا کرو لاہوریو. آجڑے علماء مدرسے بنان ڈینے اللہ ذوالجلال دی توفیق تے رحمت نال ادارے قائم کر دینے. محنتاں کر کے مشقتاں اٹھا کے کار دا دروازہ کھٹکھٹا کے تے جا کے تواڈے کولو چندے مانگ دینے. متھے وٹ نہ پایا کرو، اللہ دا شکریہ ادا کریا کرو. ہر طرح دے لوگ ہوندے نے، ہر سوچ دے حامل ہوندے نے. کئی آنو اس گل تو گل ہی کوئی نہیں آن وہ مولوی کٹھا کر کے کھا جاندہ ہے. میں نے ایک واقعہ یاد آیا ہے قاری صاحب. حضرت حافظ محمد اسماعیل روپڑی رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. روپڑی خاندان دے چشم و چراب عظیم شخصیت سرمایہ جماعت. حضرت حافظ صاحب نو کوئی چودھری صاحب گندم دیندے سن طالب علماں واسطے. سارے بندیاں نو گل ہضم بھی نہیں ہوندی. ایک وچوں اٹھیا انہیں چوری صاحب دے جا کان بھرے. انہیں ہے چوری جی کنک تے مولوی آپ ہی کھا جاندے، وہ تے اپنے گھر استعمال کر لیندے نے. کئی ساڑھے ارکے جذباتی بھی ہوندے. اچھا مسیح دے نام دا کٹھا کر کے مولوی صاحب نے بچوں کھاتا ہے. کئی جذباتی ہوندے نے.
لیکن او دا جواب بڑا، وہ کہنے لگا الحمدللہ اللہ تیرا شکر ہے کہ میرا پیسہ میری گندم او بندہ کھا رہا ہے جنہوں تو اپنے دین دا خادم بنا، او بندہ کھا رہا ہے۔ اور نبی علیہ السلام نے بھی فرمایا، آپ نے فرمایا تیرا کھانا نیک لوگاں نو کھانا چاہیے، تیرے گھر دا کھانا نیک لوگاں نو کھانا چاہیے، مسٹنڈیاں نو تے جناب دنیا دارن خواہ دوسرے یاراں سجنا نو، پر تیرا گھر دا کھانا نیک لوگاں نو کھانا چاہیے۔ کہنے لگا پہلی گال تے وے اللہ دا شکر ہے نیک آدمی کھاندے نے، تے اگلی گال ہے بھئی تیری مہربانی اللہ تینو جزائے خیر عطا فرمائے، اگلی واری ہن منڈیاں دی کنک وکھری جائے گی یا حضران دی وکھری جائے گی۔ دین دے خادمانو، دین دے نوکرانو دعاواں دے آ کرو کہ جڑے دن رات کتاب و سنت دی توحید و سنت واسطے محنت کر دینے، اپنے راتاں دے آرام قربان کر دینے، تے تواڈے واسطے، تواڈے بچیاں واسطے، تواڈی نسل نو واسطے، لوگاں دی تعلیم و تربیت واسطے این اداریاں دا بہترین انتظام و اہتمام کر دینے۔ اللہ انہاں دیاں محنتاں چ اور زیادہ برکتاں نصیب۔ آپ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے جو بہترین بندہ ہوئے جیڑا قرآن پڑھ دا بھی ہے تے اگے بولو تے صحیح، اگے پڑھ دا بھی ہے تے اگے پڑھان دا بھی ہے۔ اور میں قربان جاؤں واقعی بہت بڑی خوش نصیبی ہے، واقعی بہت بڑی اللہ ذوالجلال دی رحمت ہے۔ اے جامعہ ربانیہ سلفیہ کاموں کی اللہ نہیں لو رہا، وہ دی شاخ اللہ انہوں بھی شاد رکھے تے انہوں بھی آباد رکھے۔ ویندیاں ویکھ لو رب نے کیویں رونقاں لاتی، بہاراں لاتے ہیں۔ ہن اے دعا کرو کہ اللہ انہوں جلدی تکمیل تک بھی پہنچا دے۔ سانو خورے ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں، لیکن ایک دن انشاءاللہ آنا اے عظیم الشان توحید و سنت دا رب نے مرکز بنا دے۔ آپ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے جو بہترین بندہ ہوئے جیڑا قرآن پڑھ دا بھی ہے تے اگے بھی پڑھان دا۔ آج ایک استاد نے اگے شاگرد نو قرآن پڑھایا، انہیں اگے پڑھایا، انہیں تیجے نو پڑھایا، انہیں چوتھے نو پڑھایا، انہیں 10ویں نو پڑھایا۔ استاد جی آپ قبریں چٹور گئے نے، اللہ دی قسم قیامت تک جویں فیض اگے چل دا جائے گا، اینو قبر وچ پیاں برابر دا ثواب لب دا جائے گا۔ اینو پڑھانا لینو اینو تے ثواب لبنا ہی لبنا۔ میں آنا جیڑے اینا طالب علمانو روٹیاں کھوانا لینے، اینا طالب علمانو کھانے کھلانا لے، اینا استادانو تنخواہ دین والے، انشاءاللہ اللہ ذوالجلال انہوں برابر دا اجر و ثواب عطا کر دے جائیں گے۔ خیرکم خیری خیر ہے، سارا دینی خیر ہے، اللہ دا کلام بھی خیر ہے، میرے پیغمبر دی زبان بھی خیر ہے، نبی دا رستہ بھی خیر ہے، نیک بیوی بھی خیر ہے، اللہ دا قرآن بھی خیر ہے تے نبی دا فرمان بھی خیر ہے، خیر ہی خیر ہے۔ اور اگر انسان کتاب و سنت دا پابند ہو جائے پھر انشاءاللہ ستے ہی خیرانے، اللہ دنیا آخرت دونوں جہان بہتر بنان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ میرے بھائی حقیقی پھپھو جان میں رستے دے اندر سا تو مینوں ٹیلی فون تے دسیا کہ وہ وفات پا گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ انتہائی نیک خاتون سی، انتہائی دین نال محبت کرنے والی، اہل علم نال
طالبان نال محبت کرنے والی دعا فرمانا اللہ انہاں نو کروٹ جنت الفردوس عطا فرمائے، انہاں دیاں بشری خطامہ تو درگزر فرمائے۔ ہونے 11 بجے انہاں دی نماز جنازہ ہے، انہاں نو اپنی خاص دعاواں دے اندر یاد رکھیا جے۔ ساڑھے محترم بھائی مولانا مشتاق احمد فاروقی صاحب دی خالہ جان اور برادر مکرم مولانا عبدالرحمن زاہد صاحب انہاں دی والدہ محترمہ اور میرے پھپھو جان کچھ عرصے تو بیمار سن، آج وفات پا گئے نے، انہاں واسطے خصوصاً دعا فرمانا۔ حضرت قاری صاحب بھی آخر تے انشاءاللہ دعائے خیر فرمان گے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔